پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ آج جبری گمشدگیاں دے متاثرین دا عالمی دہاڑا منایا جا رہا ہے۔ ادھر ہی بھارتی فوجی کشمیریوں کو حراست وچ ان کے لاپتہ کرنے کا سلسلہ جاری رکھے ہوئے ہیں۔ بھارت جبری گمشدگیوں کو کشمیریوں کو دبانے اور دھمکانے اور تحریک آزادی کشمیر کو ختم کرنے دے واسطے ایک ہتھیار دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ بھارت جبری گمشدگیوں کو کشمیریوں کو دہشت زدہ کرنے دی حکمت عملی دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ بھارت ہن مقبوضہ جموں کشمیر وچ گزرے 35 سالاں دے دوران 8000 زیادہ کشمیریوں کو جبری طور دے اتے لاپتہ کیتا ہے۔ جبری گمشدگیاں دا نشانہ بننے حالاں دی تشدد کیتیاں ہوئیاں لاشاں مقبوضہ جموں کشمیر وچ ہزاراں گمنام قبراں دے وچ دفنا دتیاں گئیاں ہیں۔ جبری گمشدگیاں دے متاثرین دے لواحقین مقبوضہ جموں کشمیر وچ اپنے لاپتہ پیاریاں دا سراغ لانے دے واسطے در در دی ٹھوکراں کھا رہے ہیں۔ کئی کشمیری والدین مقبوضہ جموں کشمیر وچ زیر حراست گمشدہ اپنے بچیاں کو تلاش کردیاں اسی ارمان وچ اس دنیا تھی چلے گئے ہیں۔ جبری گمشدگیاں دے ظالمانہ عمل سن مقبوضہ جموں کشمیر دے اندر نیم بیواں اور نیم یتیماں دی بہت بڑی تعداد کو جنم دیتا ہے۔ جبری گمشدگیاں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق کی سنگین خلاف ورزیاں دا منہ بولدا ثبوت ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ قتل و غارت گری، جبری گمشدگیاں اور دوئی بربریت ہر دیہڑے دا وتیرہ بنیا ہوا ہے۔ لہذا بین الاقوامی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ حراست وچ لاپتہ ہونے والے کشمیریاں دے ٹھکانہ دا پتہ لانے دے وچ اپنا کردار ادا کرنا چاہیے۔ دنیا کو اس گل کو یقینی بنانا چاہیے کہ کشمیریوں کو حراست وچ لاپتہ کرنے وچ ملوث بھارتی فوجیاں دے خلاف کارروائی کیتی جائے۔